ایمان کو خارج ہوندا ہے تے تاں، ورنہ ایمانداراں تے اللہ فرمایا لعلکم ترحمون، ایمان دے صدقے وچ تہاڈے تے رحمت دیاں بارشاں ہونیاں۔ اللہ پاک انہاں دی سزا مقرر کردا ہے تے اللہ دا رسول پلوتا کر کے آدا ہے لعن اللہ، اللہ دی لعنت ہوے ایسے آدمی تے۔ تقریباً 500 حدیث ہے جس وچ اللہ دے رسول نے لعنت کیتی ہے۔ مثال دے طور تے اللہ دا پیغمبر فرماندا ہے لعن اللہ الربا وآکلہ ومؤکلہ وکاتبہ وشاہدہ او کما قال النبی صلی اللہ علیہ وسلم، اللہ دی لعنت ہوے سود کھاون والے تے، جڑا سود کھاندا ہے، سود تے پیسہ رکھدا ہے، پیسے دا سود لیندا ہے، کھاون والے تے لعنت، منہ کے لو اس نو کٹھا کر کے دیون والے تے لعنت، کاتبہ سود دے پیسے دی جڑی لکھ پڑھ جڑا کرن والا ہے اس تے لعنت، وشاہدہ تے جڑا کول کھلو کے لکھویندا کھلا ہے گواہ ہے اس تے لعنت۔ تے اپنا نام نہیں لیا، فرمایا لعن اللہ، اللہ لعنت کرے او دے اوتے۔ جدوں اللہ دا رسول ہی جہا سخت کلمہ بولیندا ہے، اللہ کریم اگوں چپ چا کرے، انہیں سمجھو اللہ دا آمین جویں آدھا پیا انہیں کرے سائیں۔ جے منع کرنا ہوئے تا اللہ پاک منع کر دیندا ہے، او جویں اس موقع اللہ پاک نے منع کیتا رسول کریم نو۔ جدا اللہ دے رسول فرمایا اللہم لعن قریش، اللہ قریشیاں تے لعنت کر، ایک کئی دفعہ کیا تے اللہ فرمایا ما فرشتہ دیم تورا لعان و سباب، بل فرشتہ دیم تورا ما ارسلناک الا رحمتا للعالمین، سارے جہانوں واسطے رحمت دا سبب بن کے آیا ہے، میرے پوچھے بغیر انہیں لعنت کیوں کر رہے ہیں؟ کیا پتا کل نو انہاں قریش تیریاں جتیاں تے جھکن والے لوگ بھی پیدا ہو ونجن، اس واسطے مایوس نہ ہو۔ اس دے بعد اللہ دے رسول نے لعنت نہیں آکھی، تے جداں لعنت کیتی ہے اللہ تو منع نہیں کیتا، یہ مطلب ہے اللہ فرماندا ہے تو لعنت کردا ونج تے میں قبول کردا جاؤں۔ لعن اللہ سارے کا وشارب الخمر، اللہ لعنت کرے چوری کرن والے تے، اللہ دیاں لعنتوں میں نشے کرن والے تے، بنگی حفیمی شرابی قلیلہ و کثیرہ حرام، تھوڑا پیوے زیادہ پیوے، اللہ دا رسول دا لعن اللہ، میں محمد آکھیاں لعنتوں میں اس بندے تے۔ قال النبی صلی اللہ علیہ وسلم لعن اللہ المحلل والمحلل لہ، او کما قال النبی صلی اللہ علیہ وسلم، اللہ دے پاک پیغمبر فرماندے جڑا بندہ اپنی عورت نو طلاق دے کے وت سوچیندا جو میں کیویں حلالہ کٹوا کے وت اپنے کولوں لے لواں، لالے کٹواون والے تے وی لعنت، اگوں کٹن والے تے وی لعنت، او جڑی ہے کتی اس تے ہی لعنت، سارے ٹبر تے لعنت، المحلل والمحلل لہ، او وی لعنتی تے او وی لعنتی، تے کون آتا ہے لعن اللہ، اللہ کرے لعنت اس تے۔ قال النبی صلی اللہ علیہ وسلم لعن اللہ من ذبح لغیر اللہ، اللہ لعنت کرے اس بندے تے جڑا اللہ تو سوا کسے نبی ولی فرشتے جن بھوت پری نیک بد موئے جیندے کہیں دے نا تے ذبح چا کرے، کوئی جانور بھاویں چڑی بھی ذبح چا کرے، لعن اللہ، میں محمد آکھریاں اللہ دیاں لعنتاں مینوں دے اوتے، او کما قال النبی صلی اللہ علیہ وسلم، قال النبی صلی اللہ علیہ وسلم، ساری حدیث سنائی نہ ونجا، قال النبی صلی اللہ علیہ وسلم لعن اللہ من غیر منار الارض،
اللہ دا رسول فرماندا ہے اللہ لعنت کر انہاں بندیاں تے جڑے اپنی زمین تو ودھ کے دوے دا حق مارن واسطے جڑیاں حداں ہن حلاں دے ذریعے ٹپیاں دے ذریعے اگاں واٹا گھاٹا کرن لعن اللہ من غیر منار الارض وحدودها واعلامها اللہ دی لعنت ہوندی ہے نتیجہ کہ نکلدا ہے ایک 4 انگلی جتنی جان بوجھ کے دوے دی زمین اگر اپنے قبضے وچ کیتی لا صلاۃ لو فلا حج فلا صوم لو نماز پڑھے تاں وی لعنت حج کرے تاں وی لعنت میاں جو کچھ عبادت کرے تاں وی لعنت جے تھوڑی حقدار دا حق واپس نہ ولا کے دے قال النبي صلى الله تعالى عليه وسلم لعن الله من لعن والديه او كما قال النبي صلى الله عليه وسلم اللہ دا رسول فرماندا ہے اللہ لعنت کرو اس بندے تے جڑا اپنے ماں پیو لعنت کرے او کما قال النبی صلی اللہ علیہ وسلم قال النبی صلی اللہ علیہ وسلم لعن اللہ علی من سب والدہ جڑا اپنی ماں نو گہل چا کٹھے یا اپنے پیو نو برا لفظ چا کے اللہ دا رسول فرماندا ہے اللہ لعنت کرو دے اوتے تیری لعنت دا مستحق قال النبی صلی اللہ تعالی علیہ وسلم لعن اللہ من آوا محدثا او آوا حدثن او احدث حدثن او آوا محدثن او کما قال النبی صلی اللہ علیہ وسلم اللہ دی لعنت ہوے اس بندے تے جڑا کئی بدعت دا کام جاری کرے یا کہیں بدعتی نو ٹکانا دے ٹکانا کیویں دے انہوں ساک چا دے رشتہ چا دے تھی بھین دا یا او دے پیچھے نماز چا پڑے او دے کٹھے عبادتاں کرے جڑا لعن اللہ من احدث حدثن او آوا محدثن محدث نال جڑا ایو جا تعلق رکھے کہ تھی بھین دے رشتے وٹائے اللہ دا پیغمبر فرماندا لعن اللہ میں محمد آتھاں جو اللہ دی لعنت ہوے اس بندے تے جے کریں گن دے ونجو نا اور بھی گن سامنے 500 حدیث ہے جہد صاف لفظ کہ اللہ لعنت کرے فلانے تے فلانے تے فلانے تے لعنت ہوندی ہے کافر دے اوتے مسلمان تے اللہ دا پیغمبر لعنت نہیں کردا لعنت جدوں پیغمبر کرے او اے ہوندا ہے انه لا یؤمن باللہ اے دا ایمان چونکہ اللہ نال نہیں کیوں اللہ دی عظمت نال ایمان نہیں اللہ دی عظمت نال ایمان ہوے تا کدے دوے دا حق نہیں کھا سکدا اس نو پتہ ہوندا ہے کہ بہت بڑی عظیم ذات جڑی او دیکھ رہی ہے حساب لونا چاہے تو ہنے لے سکدا ہے جدا مالک دی عظمت ختم ہوے تا بندے کو گناہ ہوتا ہے قال النبی صلی اللہ علیہ وسلم لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجدا اللہ لعنت کرے یہودیاں تے عیسائیاں تے جنہاں نے انبیاءاں اولیاءاں تے صالحین دیاں قبراں تے اوہے کم کیتن جڑے مسلمان مسیتاں چ اللہ واسطے کریندے ہیں مسلمان مسیتاں چ دعا اللہ کولو منگدن انہاں قبراں تے ون کے منگیاں مسلمان سجدے مسیتاں چ اللہ واسطے کردن انہاں قبراں والیاں تے ون کے کیتے مسلمان بیت اللہ دے جاون تے قربانیاں اللہ دے دن انہاں اٹے گھٹے ون تے چاڑے جڑے جڑے کا مسلمان تے مومن اللہ دیاں مسجداں دے نال کردن ہوے انہاں قبراں تے کیتے اللہ دا پیغمبر فرماندا لعن اللہ دی لعنت ہوے انہاں تے قال النبی صلی اللہ علیہ وسلم نالا کیا کرو صلی اللہ علیہ وسلم قال النبی صلی اللہ تعالی علیہ وسلم لعن اللہ زائرات القبور والمتخذین علیہا المساجد والسرج او کما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دی لعنت ہوے انہاں رناں تے جڑیاں قبراں دیاں زیارتاں نو ٹردیاں تے اللہ دی لعنت ہوے انہاں بڈھڑیاں تے جواناں مرداں تے جڑے ون کے قبراں تے ڈیوے بلیندن والسرج والمساجد تے اللہ دی لعنت ہوے انہاں بندیاں تے جڑا قبراں دی سراں دی ون کے مسیتاں بنا کھلوندن اللہ دا پاک پیغمبر فرماندا لعن اللہ من ازل اعما عن الطریق او کما قال النبی صلی اللہ علیہ وسلم اللہ دی لعنت ہوے اس بندے تے جڑا کہیں انے معذور آدمی نو جان کے غلط رستہ چا دسے چھڑکا دے صحیح رستے تو تے او ونجے بھولیا انہوں تھڈا ونجے تا اللہ دا پاک پیغمبر دے اللہ لعنت کرو اس بندے تے جائے مسلمان نو چھڑکایا ہے قال النبی صلی اللہ تعالی علیہ وسلم
لعن اللہ من حلف لغیر اللہ، اللہ دا رسول فرماندا ہے اللہ دی لعنت ہوے اس بندے تے جڑا اللہ دی ذات نو چھوڑ کے کہیں نبی دے نام دی قسم چاہندا ہے، قرآن دے نام دی قسم چاہندا ہے، کعبے دے نام دی قسم دا چاہندا ہے، قبر دے نام دی قسم چاہندا ہے، لغیر اللہ غیر اللہ دے نام دی قسم جیہو جئی وچ آئے لعن اللہ، اللہ دے پیغمبر دے نزدیک او کافر ہے، مسلمان کوئی نہیں۔ قال النبی صلی اللہ علیہ وسلم، دل چاہ کیا کرو صلی اللہ علیہ وسلم تو مارے صوفی دے سیر سمدہ پہ قال النبی صلی، مطلب یہ ہے مقصد اصل یہ ہے کہ اللہ پاک نے سزا کا ذکر کیتا ہے، اللہ دے پاک پیغمبر نے اس سزاوار آدمی نو معین کر کے آخیا ہے کہ یہ لانتی آدمی ہے، اللہ سزا مقرر کرے، پیغمبر لانت دی بد دعا کرے، ایمان نال دسو پھر چھڑے اللہ اللہ کرن والے نو نجات دا رستہ کتوں مل سکتا ہے؟ پہلی شرط جڑا نقطہ دسیا وہ ہے کہ کان اللہ یؤمن باللہ العظیم، بندہ مردہ مر جائے اپنے مالک دی عظمت تے بلندی تے بڑائی تے بزرگی نو نہ چھڈے، استاد چھڈنا پوے چھوڑ دے وے، دنیا چھوڑنی پوے چھوڑ دے وے، باپ چھوڑنا پوندا ہے چھوڑ دے وے، ماں چھوڑنی پوندی ہے عظمت دے مقابلے تے چھوڑ دے وے، کائنات دا ایک ایک ذرہ چھوڑنا پوے چھوڑ دے وے، مگر جتھے مالک دی بڑائی تے عظمت دا مقام آ ونجے اتھے اللہ کریم نے قانون دسیا ہے کہ ساری کائنات چھٹ سکتی ہے، مگر مالک اپنے شہنشاہ دی بزرگی تے بڑائی تے عظمت اس کا تقدس پامال کرن والا چاہے محمد کریم دا چاچا کیوں نہ ہوئے، نوح علیہ السلام دا بیٹا کیوں نہ ہوئے، ابراہیم علیہ السلام دا باپ کیوں نہ ہوئے، ایک جہنم دا کتا بن کے تو بھوک سکتا ہے مگر اللہ دی رحمت دا مستحق نہیں بن سکتا۔ اور کسی دی کیا طاقت ہے اس مقام پہ جتھے کوئی اتنا زور لگا کے آکھے، جبکہ اللہ کریم نے خود بعض موقعوں تے اجازت دیتی ہے کہ اتھے اس مقام تے میری بڑائی ہوئے، میری عظمت ادو مصطفیٰ دی مصطفائی ہے، اتھے نے خود تقسیم کر دیتی ہے کہ بڑائی مالک دی کسے حال چ نہیں چھوڑن دی گنجائش، اور اگر ایڈی دے سر دے برابر بھی مالک دا حکم صحیح سمجھ کے تے پھر اس عظمت نو چھڑ دتس برادری دی مجبوری دی وجہ تو، اپنے بھرا ہون دی مجبوری دی وجہ تو، اپنے استاد ہون دی مجبوری دی وجہ تو، اپنے ملا تے امام ہون دی مجبوری دی وجہ تو، اپنی قوم تے خاندان دی مجبوری دی وجہ تو، اللہ فرماندا ہے فتوی ہکو لگنا ہے لا یوم عظیم، او ظالم کذاب جھوٹے تو مینوں انج نہیں منیا جویں عظیم خدا نو منن دا حق ہے، حق تا اے ہے کہ کائنات تھک جاندی مگر میری عظمت دا سکہ تیرے دل چوں کدے پھٹ نہ جاندا کائنات وچ۔ ایدیاں مثالاں اللہ پاک نے پھر کیویں بیان کیتیاں قرآن مقدس حدیث رسول اللہ صلی اللہ علیہ وسلم وچ بھی، یہ وجہ ہے کہ اللہ دے پاک پیغمبر نے بعد وہ خوش نصیب لوگ ان جنہاں دے حق وچ دعا کیتی ہے اللہ دے پیغمبر کریم تو قرآن نازل کر دے، میرے پیغمبر صرف تو نہیں دعا کر رہا، عرش معلا نو تھام کے کھڑے ہون والے فرشتے وہ بھی انہاں بندیاں واسطے رات دن دعا کر دین، میں انہاں دے ذمہ لا دیتا ہے بجائے میرے ذکر کرن دے انہاں مومناں واسطے دعا کرتے رہو، تساں دعا کرتے تساں نہ تھکو تے درجے بلند کردا میں نہیں تھکدا، تے پھر اتنا لطف ہے وہ بھی مومن اذا جاء الذین یؤمنون بآیاتنا فقل سلام علیکم كتب ربکم علی نفسہ الرحمہ، اذا جاءك الذین یؤمنون بآیاتنا فقل سلام علیکم كتب ربکم علی نفسہ الرحمہ۔ اے میرے پاک پیغمبر ٹھیک ہے زبان نہیں پننگا ہے، اے ٹھیک ہے 3000 میل تو دھکے کھاندا آیا ہے اے صہیب روم دا، ٹھیک ہے سہیل فقیر تیرے دروازہ نبوت تے آ گیا ہے، انہاں دے گل دے اندر کرتا کم دا کوئی نہیں، تہبت تے چادر ازار انہاں دے مجھ کوئی نہیں، گدڑیاں پھٹے پرانے چیتھڑیاں نو پیوند لگا کے تے دھاگا بھی نہیں لبھدا انہاں دے پیوند واسطے، کھجی دے ہن جمدے ہوئے کانٹے لائے کے او دے نال سیندے ودن اپنیاں گدڑیاں نو پا کے آندے پئے ہوویں، بھگر چے بھکھے ہوویں 9 دن دے، اذا جاء الذین
یؤمنون بآیاتنا فقل سلام علیکم کتب ربکم علی نفسہ الرحمہ. ایہو جائے خستہ حال تے شکستہ حال ہو کے آندے پے ہوئن تاوی اجڑ دور ودے ہوئن. میں پہلو تے تیری نادر سپیشل سلام بھیج دے ساں جڑے ویلے نظر آ ونجن تینوں متا پہلو چاکن السلام علیکم یا رسول اللہ. انہاں دی زبان ہلاون تو پہلو آکھیا کر کل سلام علیکم کتب ربکم علی نفسہ الرحمہ. او مارکا آندے پیو پہلو اللہ پاک آدھائی نے تواڈے اوتے سلامتیاں ہوئن. رہو تا سلامت رہو, وسو تا سلامت وسو, جیو تا سلامت جیو, آؤ تا سلامت تے ونجو تا بھی سلامت. اے کون یؤمنون بآیاتنا جنہاں دے دل دے اندر اللہ دی عظمت موجود ہے. پیکے چھٹ گئے مگر اللہ دی توحید نو ڈز نہیں لگن دتی. خاندان ٹوٹ گیا ہے مگر مالک دی شکایت نو برداشت نہیں کیتا. ساری کائنات والے رس گئے, حالوں بحال ہو گئے, وطن چھٹ گئے, سانگے ٹوٹ گئے, مال کھٹ گئے, رشتے مک گئے, آپس وچ پھوٹنے پرائے ہو کے ٹوٹ سارا کچھ ہوا مگر انہاں دے دل دے اندر جے عظمت تے بڑائی تے بزرگی وتوی تقدس والیاں چھاٹاں کھلی مرندی ہے. او محمد رسول اللہ دے نال ایمان لیاون دے صدقے کمال پیدا ہویا ہے. او دا نتیجہ نکلدا ہے اجڑ تھوڑی دور آندے پین کڈے خوش نصیب ہیں. او تا ودے ہوون ولسیندے جو کپڑا کم دا ساڈے اوتے کوئی نہیں, پیریں جُتی کوئی نہیں, سر تے پگڑی کوئی نہیں. او اونج تے لوگ ودے نقلا کریندے ہون ویکھو محمد دی فوج پئی ویندی ہے جنہاں دے کولوں پسینے دیاں ہوائیں پیاں دیاں ناون دا موقع ہی کوئی نہیں, صابن تیل ہی نہیں لبدا, ٹھگڑا ٹاکی بھی نہ دے پھٹے پرانے بندیاں چ بہن دے قابل بھی نہیں مگر کمال تقدس انہاں دا ہے. اجڑ تھوڑی دھوپ تے پیاں دن عرش مولا تو اللہ سلام بھیجیندا ہے. وت قرآن وچ جمع چ کریندا ہے تے فرماندا ہے میرے پیغمبر سلام علیکم کتب ربکم علی نفسہ الرحمہ. یہ میری